تھوڑا جا وقت ہے، بس ذکر حسین کرنا ہے، بس تھوڑا جا رونا ہی ہے، عاقبت دا سامان کرنا ہے۔ آ گئی گل حسین خیمے پٹ، خیمے لانا پٹنا ابل فضل عباس دی ڈیوٹی آئی۔ میرے مالک ایڈا جریان بخیمے لان استے تو خیمے دی چوب کڈن استے عباس کدی بھی ہتھیار دا استعمال نہیں کیتا۔ پتر ام البنین دا ہی پاندا ہی ہاتھ زمین اس گڑی ہوئی چوب کڈ لیندا۔ ہون جو حسین آکھیا نا خیمے پٹ لے عباس، میں صبر نال نانے دا دین بچانا، میں جنگ نال نہیں بچانا۔ میری مظلومیت دسے گی میں کلمہ بچایا ہے، میں نانے دی پگ بچائیے۔ تے عباس نہ اگر مگر کیوں کب کہاں کیسے، اطاعت عباس اچ فرق آندا ہے۔ غازی حکم امام من کے چوب اچ ہاتھ پا لیا، مگر عباس دا چہرہ حسین ڈٹھا ہے تے موت دی زردی ہائے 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 شریفاؤں غازی دے چہرے تے آئی۔ ہون بھرا نال نہیں بولیا، سدھا آن دی ماں دے خیمے دے باہر آ گیا۔ ہولے ہولے آدن آلیا مکے جڑے چار علی نکھیڑے آن، غازی میرے حصے چاہیے تیرے حصے چاہیے؟ آلیا فرمایا عباس دی میں زامن آس، سیدہ دے جے زامن پئی آئے تے ہون آ ویکھ میں حکم لایا تے او دے ہاتھ کم دے پائے۔ میری سین آدھی ام البنین دے پتر دی وفان میں بڑا جان دیاں حسین جے دے پیر دا نام ہے وہ ہائے ضرور کرے۔ ایک گل آلیا کیتی ہے تے غازی خیمہ پٹ کے پرے ماریا ہے۔ میری سین آدھی اگے کھلو میں بھران نال گل کراں تے غازی خیمہ پٹدا ویکھی۔ شبیر اگے آلیا پچھے، اگے خیمہ دا لڑ تے آلیا دا وین آیا، پٹیندا ہے یا زینب باہر آیا؟ خیمہ پٹ کے پگ لا کے شبیر دیا پیراں تے رکھ کے آدھا ہے میرے جی دیا بہنا باہر۔ مقدمین کچھی دے ذاکرین، میں بند بچپن اجنا جی با خدا بخشا اور اکلو سنے آئی کیسر بخاری، خدا انہاں دے درجات بلند کرے۔ بند پہلا مصرع آئی، میں اون جرنیل دا واقعہ پڑھداں جے کو چپ دی قید سنائی گئی۔ ہائے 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 ہائے، جے کو چپ دی قید۔ خیمے پٹی ہوئے نا شریفاں، ہائے ہائے، پھر تس شروع ہو گئی، پھر امتحان ود گیا، پھر پرچے حسین خدا دی بارگاہ بلند ہو کے دین لگ پہ، پھر فوجان دی تعداد کٹھی ہون لگ پئی۔ 9 محرم نو تے جنگ تے ہو جانی آئی، کیونکہ جتنیاں فوجاں آنا آئی اور 9 محرم دے سپہر تک کربلا دی فوج مکمل ہو چکی ہے۔ ہن معاملہ ایسا آئی شریفوں، میں نگاہ میں رکھو، تسی نگاہ میں 7 محرم جے فوج آئی ہے، دستہ آیا ہے، تو دستہ جس نال آیا ہے تو او دا نام ہی ہویا تو اعلان بھی ہویا۔ بے مثال ہے 30,000 دے فوج دے دستے نال فلان جرنیل آیا جی۔ پھر 8 محرم آئے جی 50,000 فوج دا دستہ، 60,000 فوج دا 90,000 دا دستہ۔ 9 محرم دے دوپہر آلے ڈیں پہ ڈھلدا آئی تے اعلان ہویا ہے، خط ابن زیاد دے 2 لے کے شمر الاعلان کربلا پہنچ گئے۔ ہر جرنیل دی آمد تے چپ تے مطمئن ران علی بی بی، جو اعلان ہوندا ہی نا فوجاں آ گئیاں تے بیبیاں ٹری ہوئی اون دی ماں کو لا کے آدیاں نا اون دی اماں ویکھو نا فوجاں آ گئیاں۔ بی بی پاک فرماندے ہیں جاؤ اپنے اپنے خیمے تلاوت قرآن کرو، ایتھے جتنی مرضی لکھاں دی فوج آ جائے، جب تک میرا عباس ہے میری لکھاں تے تک نہیں، میرے نالو جرنیل ہے جدی لکھاں تے تک نہیں پوندی، نہ گھبراؤ میریاں پیو دیاں دھیاں تے بھیڑاں نوہ نہ گھبراؤ۔ تے جدن اے اعلان ہویا نا شمر آ گیا، دل لتھائی علی دی دے دا، اما فضا شبیر نو بلا، سید آ گئے، خیر آلیا، فرمایا حسین اے ہر تیرے دشمن دی آمد تے دل قابو اجرے ایک ایسا ظالم دا نا آیا وہ میرا دل لے گیا۔
حسین فرمیندے عالیہ جے سچ پوچھ دیئے تے قاتل تیرے برادہ اے آ گیا ہون آقا زادی فرمایا ویکھنا حسین ایڈے ایڈی فوج تے ایڈے ایڈے جرنیل تے ایڈے ایڈے قاتل ملک عرب دیاں کونیاں جو بندے تین مارن اس تے کٹھے ہو رہے حسین کوئی تیرا ہی ہوئے یا بھین دا سارے چم کے آدھا ہے اکبر تے عباس میرے نالن من کہیں دی لوگ رہے فرمایا نہیں تیرے شیعہ کوئی محب تیرے رون آلے سنے نا کوئی آیا ہی حسین دے صدے تے شبیر تھوڑی دیر توقف کر کے آدھن عالیہ ایک ہے ہی پر میں ان بلایا نہ ہوں کیوں نہ بلایا عالیہ بیوہ ماں دا کلہ سہارا عالیہ 7 یتیم بھیڑاں دا بھرا ہے تے عالیہ تازی دی شادی ہوئی مت میں بلاواں تو ان بھیڑا نہ آن دیں میری سین فرمایا ہے کون شبیرہ دے نا سعید ہاں میں تیری ہائے تو دارین قربان کر بس دے رہو نال المومن نو ہائے دا گواہ کرنا لے نا سعید بسرے دران اللہ شیعان علی وچوں ہیں شیعان حسن وچوں ہیں شیعان حسین وچوں ہیں تے شبیر کیوں نہ بلایا فرمایا مت ماں نہ آن دے مت بنری نہ آن دے فرمایا تو خط لکھ او دے آن دا انتظام میں کر دیا شبیر آدن تو کے کر سے ہیں فرمایا خط لکھنا تے تھلے دستخط میں اپنے کر دے شبیر تین منن اللہ غیرت مند ہوندہ ہے جدنوں دی نظر پئی نہ علی دی تھی دی تحریر تے شبیر ویکھی انہوں ہوندہ شبیر خط لکھیا جون نام غلام حسین بلایا جون غلام ابو ذر غفاری آئی مسجد نبوی اچ نکا جا حسین پیا روبے تے جناب ابو ذر کولوں گزرے تے فرمایا نانا قربان کیوں روندے ہو فرمایا میں نانے دسے ہے میں کربلا تے شام یہ ساڑا محاذ ہے ابو ذر آدھا میں اس لئے ہوساں فرمایا نہیں جون دا ہاتھ ناپ کے آدھن اے غلام ہی تے شبیر انج ورکھی نہ انہوں نال بھائی جدن نظر پوی نہ جون تے انج سمجھی با تیرا نانا ابو ذر نال پیٹ تے ادھی قربانی میرے حصے پا دے اس جون نو میرے مولا بلایا تے جون نو پیا دیں جون خط لائے بسرے جا شریفو آج دا دور نائی ہون تے بندے کدے کڈی دور 7 سمندر پار جڑا سفر لوگ بیری جہازہ تے مہینے اچ کر دیا وہ 7-8 گھنٹے ہو جاندہ ہے بندے پرلی دنیا مغرب دی دنیا چلے جاندے یہ دور ہے اٹھاں دا سفر ہے یا گھوڑیاں دا یا پیدل کتھے کربلا دے جنگل کتھے بسرا حسین ہی کر کے پیا دن جون خط جون خط ہتھے رکھیا تھا دے مولا میں ایتھے کسے نے دینا فرمایا نہیں جون تو بسرے جانا ہے شریفوں جنہ دی ہائے نکلی ہے بسرے دا نام آیا جون پاگلا کیا دے پتہ لگ گیا میں حبشیاں میرے خون اچ بدبوئے زہرہ دلال تے اپنے اکبر دے لو اچ میری رات نہ رلن دیندہ من تاں دور کیتا ہی شبیر فرمایا جان میں کریمہ مادہ پتر کریمہ میں تیرے نال وعدہ کرداں جے 9 میلہ تو خوشبو دے تاجر کافلہ موڑ کے تیری لاش تے نہ آئے من زہرہ دلال نہ آئے جان حسین نال ٹرے ہیں میں ویکھ میں حسین جان جھکیاں گلہ نہ کار جان خط پہنچا اور رندہ پیا جان اس نجات علی کشتی ہے ان بھی چڑھانا ہے بس 2-3 گلہ زبانی باقی میں جان خط لکھ چھوڑے نظر اللہ نیاز حسین من ویکھو مجلس تو نہ غافل ہو ہر بندہ نگاہ من دے من خبر ہے حالت روزہ ہے لیکن من ویکھیا ہے میں 5 منٹ پڑھ بیٹھا بس تھوڑا ہی اور پڑھنا ہے ازاداران امام مظلوم جان خط ایتھے رکھیا تادے مولا جڑی زبانی گلہ فرمایا پہلی گل زبانی سعید نو آکھی خط گلی اچ نہ کھولے جن شرم آوے وہ ہائے نہ کرے جان دوسری گل ہے سعید نو آکھی جے آنا ہوئی تا بیڑی دیگر لے پتن تا چھوٹ جائے
تے تیسری گل ہے سفر دی پرواہ نہ کری، تیرا سفر جانے تے زہرا دا لال جانے۔ تے چوتھی گل تیرے نال ہے گھبرائی نہیں، میں سجدہ اس لے دے سانج دن تو گھوڑے تو لے جائے۔ متے تو آنکھیں بصرہ دور ہے تے میں نے حسین دور کیتا ہے، حسین آدن تیرے راہ بنانا پہنچ بصرے۔ جون گھوڑا برق رفتاری نال دوڑایا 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 دوڑایا، رات عاشور دی آ گئی، جون گھوڑا دوڑاں دے ہی گھوڑے دی گردن تے ہاتھ مار کے آدائی تھوڑا جا وقت ہی، پھر زہرا دے لال دیا قدمہ جانا ہے، پھر قربان ہونا ہے تے رسول اللہ دی تو مدد لینی ہے، سرخرو ہونا ہے تو میں ہائے ہائے ہائے۔ فجر دی اذان تو بعد نمازی مسجد چوں نماز تو بعد نکلے تے جون مسجد دے سامنے آن گھوڑا روکے۔ ہن جیڑا نکلے جون نو ویکھے سوار بھی پسینے گھوڑا بھی پسینے، سوار دا لباس مٹی نال اٹیا ہویا، چہرے تے مٹی، پگ تے مٹی، حبشی غلام۔ جون جھکے جھکے ایک نمازی نہ کھیا بصرہ اے اسا کہ جی اے مرکزی جامعہ مسجد اسا کہ اے سعید دا گھر کتے میں تیری ہائے تو دار ہے اسا کہ سعید دا گھر ہے اے سامنے لی گلی چاہو گھر سعید این سعید گھوڑا جون این گھوڑا موڑے نا گلی تے شریفہ اندر دا منظر گھر دا کی ہے کیونکہ سادات دے نوکران دا گھر رہی نا، نماز تو بعد ماں مسلح تے بہ کے قرآن کھولیا، تھوڑی تھوڑی اجے روشنی، بالکل پہلی پہلی روشنی تے دروازے تے دستک ہو گئی۔ میری زندگی نالو قیمتی جملہ جے میں تن سمجھا لواں تھا، ساڑھے ہاں بزرگاں شہراں چ نہیں پنڈاں چ روایت ہون بھی موجود ہے بابا جی مرشد کہ جڑے خاندان دے کو بزرگ خاتون ہوئے نا بے وقتی دستک ہوئے نا تے جڑا پتر او دا باہر ہوئے، جڑی اولاد او دی باہر ہوئے، اکھاں تو وجل ہوئے، او فوراً او دا نا چاہ کے آدھی میرا اللہ او دی خیر کرے۔ ایسا ہے کہ نہیں ہے نا ایسا؟ یعنی اپنی اولاد جڑی نظران دے سامنے نہ ہوئے او دی خیر منگی جاندی ہے۔ شریفہ ہو کتنی ہے کہا کر لو گے، بے وقتی دستک جون سعید دے بوئے تے دیتی، مومنہ قرآن بند کر کے آدھی میرا اللہ علی اکبر دی خیر کر، میرا اللہ قاسم دی خیر، ابو الفضل لباس دی خیر، میری سین دے ویڑے دی خیر۔ کنیز سیدہ آکھیا سعید جی اماں میرے پتر دروازے تے کوئی، اماں جا رہے ہیں، سعید انج کر دروازہ کھولے، سامنے گھوڑا سوار، اور سعید حیران ہو گیا، سوار سلام اچ پہل کرے، نبی پاک دا حکم ہے، جڑا سوار ہے نا وہ سلام اچ پہل کرے، پیدل تے پیادے پر سوار سلام میں سبقت لے، انہوں سبقت لئی، کیوں کنی غلام آئی نا اینا گھران دا، متھے تے ہاتھ رکھ کیا دا سلام علیکہ السلام، سعید تسی ہو؟ ہاں میں سعید ہاں۔ اچھا اچھا، ہوں سعید پہ پوچھ دا تو کون ہے؟ میں تو نہیں جانتا تھا۔ اس نے کہا جی میں قاصد ہوں۔ اجن سمجھ آوے بلند ہائے کرے، قاصد ہے؟ ہاں کس دا؟ حسین ابن علی دا۔ سعید اگے ودیا، پگلا چھوڑی، واگاں چمن لگ پیا، ہاتھ چمن لگ پیا، بسم اللہ میرے مولا دا قاصد آیا، آؤ لو لو لو، مدینہ تے بصرہ بڑا سفر ہے۔ اس نے کہا میں مدینہ ہوں نہیں، میں کربلا ہے۔ سعید حیران ہو کیا تھا؟ کربلا؟ نہیں کربلا تے نہ میرا کوئی راندہ ہے تے نہ سائیاں دا کوئی راندہ ہے، نہیں کربلا ساڑھا کوئی نو۔ ہائے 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 ہائے، شاید سیال کوٹ نہ ہوندہ تو میں اگلی سطر نہ آدھا، جون گھوڑے تو جھکیا تو سعید دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھا آج رات تو بعد قیامت تک تیرے میرے کربلا ہی ران دے۔ ہون سائیں کربلا ہی نہیں،
اس آخر جی میں کو تھوڑی گلاں سمجھ نہیں آ رہی. اچھا چلو لو نا تفصیلی گل تاں سی تسی فوراً لو. میں غلام نو آدھا تہاڈا گھوڑا تے استبل وچ بندہ تسی لو. اس آخر میرے کو ٹائم ہی کوئی نہیں. کربلا بڑا سفر ہے تسی کتنے جانا وقت نے؟ میں واپس جانا پیروں تے واپس. جی ہاں میں واپس پیروں تے جانا. میں تو تھوڑی گلاں درد بڑا ہے میں سمجھ نہیں آ رہی. پانی تے کھانا پانی اس کا نہیں کسی شاید طلب ہی نہیں. پانی اس کا نہیں. جب تیسری بار اس کا نہ ہو نہیں سکتا اب میں اپنے بوئے تو مولا دا قاصے تسا جان دیا. اس کا نہیں تو تے پانی دی گل کردا ہے ایتھے کوثر بھی ہوئے نا جان کوثر نو منہ نہیں لائے گا. اس کا کیوں؟ اس کا مالک کوثر دیاں دیاں 3 دن دیاں. شریفو حالت روزہ توڑی ہائے توڑا ماتم رلیوں یا شام دیاں گلیاں چلی دیاں دھیاں قبول فرماویں. توڑے آنسو آ گئے اور میں 2 وین کردہ ہوں سا کیا پھر میں کو تواری گل ہوں جون دے ذہن گلاں جڑیاں ہن جون بولیاں تو سعید دے ذہن پھرن لگ پیاں. کربلا قاصد حسین پیاس انج کر کے اسا کیا میں قاصداں اے خط چو اس سر اٹھ پاگ اٹھائی پاگے چو خط کڑیا. خط کٹ کے آدھا اے اہل ہے اس قرآن سمجھیا ایتھے لایا میرے مولا دا خط ہے. اسا کہ 3 گلہ زبانی تے باقی خط ہے. مولا پیادے آنی آنو بھی سفر دی پرواہ نہ کریں تیرا سفر جانے زہرا دلال جانے. دوسری گل ہے آنو بھی تے بیڑی دیگر لے پتن تو چھوٹ جائے گی. تیسری گل ہے خط بھول کے بھی گلیچ نہیں کھولنا. چوتھی گل تیری میری ہے میں تیرا دیں چڑھ دیاں تاکہ انتظار پہ کردہ مسجد دے باہر. جے تو آ گیا تے کٹھے کربلا جے تو نہ آیا تے خدا حافظ معاشر اللہ دن سلام ہو سی. میں انتظار نہیں کر سکتا مت اکبر دی سیرہ بندی نے دیر ہو جائے. میں سیرہ بندی تو پہلے پہنچنا. ہاتھ کھولو جڑا ہلکے دی آزادار ہو. شیعہ ہاتھ کھول بو جڑا شیعہ ہاتھ آزاد کر بو ہاتھ آزاد کر بو. میں پہنچنا ہے کدیں جانج نو دیر نہ ہو جائے. شریفوں سے انج نکلیا تے کھڑیاں سعید اجے واپس ہوش وچ نہیں آیا تے جون گلی دا موڑ مڑ گیا. سعید کدیاں ہی ویدا ہے خط ہاتھ وچ آیا ہویا. آدھا خدا جانے بنی کے ہویا کہ اچانک ایک ہی ہو گیا. ہن ذہن وچ گلاں پھر گئیاں. قاصد پیاس کربلا حسین بیڑی دیگر پتن تو چھٹ جائے گی. کوثر دے مالک دیاں دھیاں تسیاں اے گلاں ذہن وچ خط ایتھے تے سامنے ماں آ گئی. واپس ٹر پیا نا ٹردیاں سامنے ماں پہ یادی میرا لال کون آئی؟ ہمیں خط آیا قاصد آیا. کس دا قاصد؟ حسین ابن علی دا. شریفہ جتنی کوئی ہائے کر سکے اتنی ہائے کرے. مستور قرآن بند کر کے ہر دھی دے بوئے تے ہاتھ مار کے آدھی ہے باہر آؤ اکبر دی شادی دا خط. اوے پیران سن کمی سمجھ کے بلایا ہے. اور لیلہ دے ویڑے خوشیاں آ گئیاں. اور توڑے پیر دے گھر خوشی دا وقت آ گیا. ان چادرہ جوڑ دیاں سید دیاں بہنا. بسم اللہ انجے حق بلند ہائے کرن دا انجے حق قرلان دا. ساریاں سید دے گھر بہنا ویڑے وچ کٹھیاں ہو گئیاں. ماں آدھے چھے ماں پہ آدھی ہے بسم اللہ میرا لال خط کھولو نا. خط کھولو پڑھیے ویکھیے کی لکھیا خط ہے. سعید آدھے اماں میرا دل قابو کوئی نہیں. اماں میرا دل کر دے میں ٹکرا مارا. میرا پتر خوشی دے آنسو نے خوشی دا لمحات ہے کیونکہ مالک دے شہزادے دی شادی دا خط ہے نا. میں بڑے تیقن نہ لاکھ رہی ہوں. انہاں ترس کیتا ساڑھے تے سانو نہ بلا لیا کمی سمجھ کے بس تیاری کریے اسی بھی مدینے جائیے. سعید ماں دا ہاتھ ناب کہتا ہے مدینے حسین تا مدینے جا سانا. اما مدینے کوئی نہیں خط کربلا ہوئے چو آیا. ماں دی نہیں خیر ہو سی میرا پتر تو خط کھول بہنا. انج بہ گئیاں ماں سامنے بہ گئی. سعید تھے بہ کے خط کھولے. پہلی سطر ان للہ
وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ماں دیے سید خط حسین دا آیت موت علی کیوں پڑھ دیں سیدہ دے اماں موت تو گھٹ خبر نہیں ہے اگے جدن لکھ دائی میں حسین ابن علی آج اتنا غریب ہو گیا ہے سجے پاس لکھیا ہویا ہے میں حسین ابن فاطمہ مرحبا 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 اماں میرا مولا پہ لکھدا ہے سعید میں غریب ہو گیا سعید زہرا دلال دا سلام ہوئے سعید 28 رجب آئی میں روندے نانے دا شہر چھوڑیا ہے 4 شبان میں مکے آیا سعید بندیاں میں نے حج نہیں پڑھن دیتا بندے حج پڑھ دے رہے میں بھیڑا روندیاں نال لائے کہ مکے تو نکل آیا سعید دونوں میرا جنگلہ چرا رک گیا ستلی تو میرا پانی بندے ترائے دے ہو گئے اسا تسے جنگلہ چ بیٹھے ہویا ہے کوئی ہائے کرنا لا سعید اکبر دی شادی دی تاریخ تیری تاریخ نال رل گیا روندا روندا سعید خط بند کرن لگا ہے یا سعیدیاں 7 بھیڑا سروں چادرہ لہائیاں آدیاں سعید خط بند نہ کر کوئی گل پچھلے پاسے لکھی ہویا اور نہیں شیعہ جڑا سار پیارا کر جائے سعید خط پڑھتا ہے متھا دیوار نہ لگا ہے پچھلے پاسے لکھیا ہویا سعید بھرا میں زینب دا سلام آدرو لگایا کلا نہیں زہرا دیا دیا یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا حالات کریا جڑے ہلکے دماغ میں حالت روزہ چاہائے کرنا لیا خدا تیرا وہڑا آباد رکھے خط ہی ہاں نال لایا ہے آدھا اماں میرے پیران تے اوکھی ہے میں جا رہے ہاں ماں دیئے ذرا بنری تو پوچھ دے تیرے بعد اتھے رہنا سیا وطن واپس جانا ہے میری گل مات بھی نال ہے سیال کوٹ آلیا بنری دے حجرے چایا ہے سورخ نہیں ہے کالا لباس ہے وال کھلے ہوئے بکیا دماؤ کر کے آدھی ہے سین زہرا مرحبا مرحبا نال مومن حائدہ گواہ کرو نال مومن حائدہ گواہ کرے آئے سعید موڑے تے ہاتھ رکھے آئے آدھے میری سن لے میں مدینے آلے سعیدان دا نو کر رہا میرے پیران تے اوکھی بڑی ہے میرے پیران فوجاں جنگلاں جو بہڑ گئیاں میں کربلا جا رہے ہیں ایتھے رہویں تیری اپنی منشا ہے وطن وال جائیں تیری اپنی منشا ہے پنری اٹھئے تے آدھی ہاتھ بن دیاں میں نال لے جا سعیدہ دے کیوں لے جا پنری آدھی تن کس بلایا ہے تے کیویں بلایا ہے سعیدہ دے میرے آل حسین دا خط آیا ہے پنری آدھی تیرے آل خط آیا ہے میرے آل زہرا میں نو آدھی آئی نال آوے زینب جنگلہ چکل یا زہرا جی خلیمہ کر کے رونا لے جی ماتم کرنا لیا تیرے ماتم تو دارین وارا وسدے رو وزادارا آپ آگے بیٹھا ہے بنری دے پچھے بہایا ہے پڑھ لئی مجلس صددارا صرف ترہ بین اور میں ممبر قبلہ دے حوالے کر لگا سعید گھوڑا دوڑایا ہر منزل تے بنری آدھی آئی ہولے ڈور گھوڑا آہستہ کار میں مسئورا گھوڑا نامناسب سواری ہے سعیدہ دائی وقت تھوڑا رہ گیا ہے بیڑی دیگر لے پتن تو چھوٹ جائے گے سیال گھوڑا دیا سعید گھوڑا دوڑایا سامنے ایک قافلہ آیا سعیدہ دے کتھوں پیان دیا او آدن کربلا چمایا سعیدہ دے کوئی جنگ دا پتا آدھے جدن آسان ڈرے آئے اکبار لہ گیا غریب مٹیاں دے جھڑدا رو رو کے آدائی گائیں نٹھا ہوئے یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا جدی قبول نہیں ہو رہی جدی کوئی دعا قبول نہیں ہو رہی وہ جھولی اچھ رکھ لوے میں بڑا محر اللہ بین پڑھ لگا سعید گھوڑا دوڑایا
اعظم اللہ اجورنا و اجورکم